انج اے بھئی، محبت دے نال ہمیشہ اسی سننے آئے مہماناں نوں۔ اک شعر سماعت فرماؤ۔ شعراء کرام واسطے مڑ گزارش ہے کہ تعزیتی شعر توں علاوہ اسی اج کوئی شعر نہ پڑھساں۔ دو شعر پڑھساں، لیکن مہر صاحب واسطے جو کجھ اسی آکھ سکنے آں، اسی آکھساں۔ اک شعر سماعت فرماؤ کہ چوٹی دے فنکار نہ ہاں توں لاہندے ہن۔ چوٹی دے فنکار نہ ہاں توں لاہندے ہن، لفظاں دے کھڈکار نہ ہاں توں لاہندے ہن، لفظاں دے کھڈکار نہ ہاں توں لاہندے ہن۔ اور ٹکا ریاض ونجا کے ٹیک ونجیندا نا، غیرت مند خوددار نہ ہاں توں لاہندے ہن، غیرت مند خوددار نہ ہاں توں لاہندے ہن۔ ایہہ میرے شعر ویری we تاڑی حق بندا ہے کہ میں ایویں تہاڈے کولوں شعر لے کے سنا۔ مہربانی ہے یار تہاڈی، لیکن میں منت داد کان کدی نہیں کیتی تے کسے شاعر نوں کرنی وی نہ پئے۔ اگلے میرے اس دے شاعر نیں ضیاء اللہ خان صاحب، دو شعر پڑھ کے اپنی حاضری لوائیندے پئے نیں۔ ضیاء اللہ خان، آؤ جی ضیاء اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے سارے شرکاء اور اہل ذوق بھراواں نوں میری طرفوں السلام علیکم۔ سائیں، میں بندہ ناچیز دے صرف دو لکھے ہوئے دوہڑے استاد محترم واسطے کہ توں ریاض تے ٹریاں قسم خدا دی لگ ماں بولی نوں کس گئی۔ توں ریاض تے ٹریاں قسم خدا دی لگ ماں بولی نوں کس گئی۔ کیہڑا زور ضیاء تقدیر دے نال اے، ساتھوں قیمتی ہیرا کھس گئی۔ تے ہک جملہ ذہن تے نقش ودا اے، ہاں سنیا مینوں چس گئی۔ تیرا ریاض اچانک مل ونجنا، بسم اللہ نکل بے وس گئی۔ کہ پردھان پنجابی شاعری دے ساڈے سکھ تے چین مکا گئے، تے ماں بولی دے مک مان گئے، ہو ختم سواد سبھا گئے۔ یاسین ابرار تے درد ہوری سانوں روگ اولڑے لا گئے۔ اجاں سنبھلے کدن ضیاء آسے جو کمار ریاض لدا گئے۔ والسلام۔ محمد مدثر بھٹی صاحب ہن جی، بھٹی صاحب۔ مینوں حکم ہے جناب صوفی رمضان انقلابی صاحب دا، انہاں دے نہایت ہی مشکور ہیں کہ او علاقائی مہر صاحب دے ہون دے ناطے انہاں محبت کیتی، او تشریف لے آئے، اپنے خیالات دا اظہار کریندن۔ جناب صوفی رمضان انقلابی صاحب، تاڑی نال چو جناب، جناب صوفی رمضان انقلابی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستاں نوں گزارش ہے کہ اک دفعہ سورت فاتحہ تے تن دفعہ قل شریف مہر صاحب واسطے پڑھ لو۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم۔ میرے بھائی اور دوستو، جس دھرتی تے اساں کھڑے ہیں، اتھے شعراء دی دھرتی وی ہے، علماء دی دھرتی وی ہے۔ جس وقت اساں اکھ کھولی آئی، اس لئی یقین کرو کہ سانوں ریاض تے یاسین تے رفیق وغیرہ تے اے کم از کم میں بندہ جیہڑا کھڑا، مینوں وی 200 دوہڑا یاد آئی اٹھویں جماعت دے وچ۔ ساڈی ایہہ دھرتی جیہڑی ہائی، اس نے ادب نوں پنپناندے ہویاں ویکھیا ہے، اور اج اگر ساڈے کولوں ہیرے چلے گئے تے ساڈے کولوں اس توں علاوہ کوئی نہیں کہ اساں اک اس محفل دے وچ گفتگو کر کے انہاں نوں یاد کریے۔ بلھیا، اساں مرنا نہیں، گور پیا کوئی ہور۔ ایہہ عظیم لوگ کدی دنیا توں نہیں چلے، ایہہ ہمیشہ زندہ رہندے نیں۔ انہاں دیاں یاداں۔ 30 سال عمر جھک کمر گئی، مینوں درد ضعیف بنا گئے۔ تے تیرے نت نروار تے نت روسے، ادھ عمر ریاض دکھا گئے۔ دکھی دلاں دی جیہڑی اک امید ہے، اوہ ایہہ لوگ ہوندے نیں۔ انہاں دی وجہ توں کوئی عطاء اللہ، کوئی ملنگی، کوئی پتہ نہیں کے کے کردے نیں۔ ارشاد حسین ٹیڈی بن ویندے نیں، لیکن ایہہ نہیں کہ جنہاں جاگ لائی ہے، جیہڑے پچھوں مڈھ ہوندے نیں۔ انہاں نوں تاں پچھوں لکھاریاں وچاریاں نوں، جیویں ممتاز بلوچ صاحب بیٹھے، انہاں دی اک ایڈی موٹی کتاب ہے، انہاں بڑی محنت کیتی ہے، انہاں دے واسطے اک واری تالیاں ضرور وجا دیو۔ میں اوس دے ویکھیا کہ انہاں ہر جیہڑے ساڈے علاقائی شاعر ہن، انہاں نوں، انہاں دے اشعار نوں جمع کیتا۔ میں انہاں دی عظمت نوں سلام پیش کرنا۔ اور چونکہ مختصر وقت دا آکھیا گیا، صرف حاضری لواونی آہی، کیونکہ مہر صاحب ساڈے استاد وی ہن، ساڈے علاقے دا مان وی ہن تے شان وی ہن۔ تے میں سنیا تے میں آکھیا ضرور انشاءاللہ اپنا وقت کڈھ کے حاضری لواواں گے۔ اور مہر صاحب دا اک شعر توں بعد اپنا اجازت چاہواں گا۔ میں اک دفعہ آکھیا کہ مہر صاحب، میں کوئی شعر وغیرہ لکھنا چاہنا۔ اک واری میں انہاں نوں شعر سنایا، کدی جھنگ ریاست ہوندی ہا، اج ٹی بی وانگ بیمار اے۔ اینوں لٹیا وڈیاں رج رج کے، شالا پونے رب دی مار اے۔ کشمیر توں سوہنی دھرتی ہا، جیہڑا زخمی تے لاچار اے۔ انقلابی جھنگ ڈویژن بنا سکدا اے، جے ہووے قوم تیار اے۔ تے مینوں مہر صاحب آہدے ہن، توں شاعری نالوں نثر لکھیا کر۔ اس واسطے میں انہاں دی اج کل الحمدللہ دوسری نثر دی کتاباں تے، انشاءاللہ اک وقت آئے گا، ساڈی کتاباں وی لوک پڑھن گے۔ تے مہر شیر دا جیہڑا شعر ہے، اوہ اے کہ میتھوں قبر پہلا سوال کیتا جداں لگدے گئے دفنا کے۔ میتھوں قبر پہلا سوال کیتا جداں لگدے گئے دفنا کے، او تیرا کوئی نہیں راہیا دنیا تے، کیویں آیا ایں حال ونجا کے۔ تے معلوم ہوندا اے کسے آونا ہے ای، بیٹھے سامی تے کن لا کے، تے ریاض تیری اس حالت تے ہن کل مردے غمناک۔ بہت شکریہ جناب، مہربانی۔ تشریف لیاوندے نیں، خوبصورت شاعر نیں محمد اسلم نوید صاحب، دو شعر اپنے حاضری دے پیش کرسن۔ محمد اسلم نوید صاحب ہن، آؤ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے کراں صفت بیان صحابہ دی، کراں صفت بیان صحابہ دی، ہے اعلیٰ شان صحابہ دی۔ او لوگ نوید رنگی گئے ہن، کیتی جئیں پہچان صحابہ دی۔ بہت مہربانی جناب ڈاکٹر عابد حسین سیال صاحب، مہر منصور، بھائی مشتاق، انہاں دے حکم نال کہ اج اس مرحوم دی یاد دی محفل جئیں مڈھ شاعری دا بدھا اے۔ اج اس مرحوم دی یاد دی محفل جئیں مڈھ شاعری دا بدھا اے۔ ایہدے کولوں شاعری لکھن دا ڈھنگ ہر ہک شاعر نوں لدھا اے۔ اور میں دعوے نال نوید آہنا، جینوں شک ہووے میں لکھ دینا، جیہڑا آپ نوں ریاض توں ودھ آکھے، او بالکل عقل دا ادھا اے۔ بہت شکریہ۔ چنگے بندیاں دی رب نوں لوڑ اے، نوید کر کے دھیان ویکھو۔ چنگے بندیاں دی رب نوں لوڑ اے، نوید کر کے دھیان ویکھو۔ پنجابی شاعری دا اچنا چیتی اے، کیڈا ہویا ہذران ویکھو۔ ایمان میرا اے ضرور منداں، بھلو بھلی دا انت کوئی نہیں۔ ریاض ورگا نہ شاعر لبھسی، پھر کے بے شک جہان ویکھو۔ بہت شکریہ۔ توں ٹریوں جھنگ اچ سنج ہو گئی، بھج رونق گئی وطناں دی۔ ڈاکٹر صاحب، توں ٹریوں جھنگ اچ سنج ہو گئی، بھج رونق گئی وطناں دی۔ حسناں دی گھم توں اچنا چیتی، حصی کدھ میرے صبراں دی۔ اور تیری موت دا درد نوید توں پچھ، جینوں لگی اے کس سریاں دی۔ چس کائی نہیں رہ گئی جیون دی، رہ گئی اے زندگی ناں دی۔ بہت شکریہ۔ ہر محفل دے وچ ریاض دا ناں، ڈاکٹر صاحب تہاڈی نذر، ہر محفل دے وچ ریاض دا ناں ہا، ہا افضل ہر ہک ناں توں۔ زینت اسٹیج دی بندا ہا، ہوندا ای استقبال پھلاں توں۔ اور اوہدے مرن دے بعد نوید میاں، سچی پچھیں جے اجڑ گیاں توں، ہک ہنج بوجھن تے رجھیا رہندا اے، دوآ ہتھ نہیں ہٹدا ہاں توں۔ بہت شکریہ۔ ساڈے اگلے خوبصورت شاعر کوٹ خان چوں تشریف لیائے، امان اللہ کاشف اپنی حاضری لوان واسطے آندے نیں۔ امان اللہ کاشف، آؤ جی کاشف۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے اک رباعی، اس توں بعد وقت نوں مد نظر رکھدے ہوئے صرف مہر ریاض دی تعزیت دے دو شعر۔ تیرا تیرا دربار وسدا رہے، وکھا چھوڑیں تاں کے فرق اے۔ تیرا دربار وسدا رہے، وکھا چھوڑیں تاں کے فرق اے۔ اے نت پھڑکار اکھیاں دے مکا چھوڑیں تاں کے فرق اے۔ میرے اللہ، میں کاشف دا اے دل بے تاب سکدا ہے، زیارت میں مدینے دی کرا چھوڑیں تاں کے فرق اے۔ وڈا ریاض ادیب تے غیرت مند آ، کے لکھیے ریاض دی شان اچ۔ توجہ سائیں۔ وڈا ریاض ادیب تے غیرت مند آ، کے لکھیے ریاض دی شان اچ۔ ہر لفظ تے رہے ہن ہتھ کمبدے جو اجاں ودیاں آپ ارمان اچ۔ اوہدی کون برابری کر سکدا ہے، جھاتی ماریے جے ایمان اچ۔ ایڈا دانشور تے قیمتی ہیرا کدے لبھدا ہور جہان اچ۔ تیری یاد اچ ترٹی ہوئی تسبیح وانگوں ہنجوں بے ترتیبیاں ڈھاسن۔ تیری یاد اچ ترٹی ہوئی تسبیح وانگوں ہنجوں بے ترتیبیاں ڈھاسن۔ تیرے ہجر دے تنگ زندان دے وچ پے ریاض وچھوڑے کھاسن۔ تے بندے چار ادیب دی محفل وچ جتھے جدن وی رل کے بہسن، کئی ہور زبان تے لفظ نہ ہوسن، گلاں تیریاں ہلیاں رہسن۔ والسلام۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔